مولا تانوں وسدا رکھے تے بادشاہ تانوں کسے دا محتاج نہ کرن۔ میرے پاک مصطفیٰ دی حدیث ہے میں علم دا شہر ہاں علی اس دا دروازہ ہے۔ مٹی تے بہ کے رون والے عزادارو دور دور تو آئے ہوئے میری سین دے مکھانیوں، آج دے دن دی قسم حسین غربت دا شہر مسلموں دا دروازہ۔ اللہ بھامیں جڑیاں آساں لے کے آئیں شام دی فاتح سین تیرے دامن پر کر کے ٹورے۔ حسین بادشاہ فرمایا مسلم تو سکوفے جانا ہے، انج کر کیا دن جے آکھو تے ایتھوں ہی ٹر جاؤں۔ فرمایا نہیں، پتران بھی مل تے دھیان بھی مل۔ مولا بسم اللہ حسین دے قدمہ تے ہاتھ لا کے جناب مسلم فرمایا بادشاہ کیا میری شہادت کربلا کوئی نہیں؟ حسین داڑھی چوم کیا دن مسلم میں وعدہ کرنا شہید تو کوفے حسین معاشرہ لے دن کربلا چو میرے نال اٹھ سے۔ تے دوجی گل حسین دی سن میں بطول دا پتر وعدہ پیا کردہ مسلم میں شمر دے خنجر ہیٹھ تین یاد ضرور کر سکتا۔ تھوڑی جی کوشش کریں۔ سرکار مسلم آگئے اپنے خیمے، عالیہ بی بی اٹھ کے حسین کو لائے۔ بی بی آدن حسین جی عالیہ میرا ویر مسلم نو کیوں کوفے ٹور رہے ہو؟ ایشاللہ جملہ میں تو سمجھا لوں، بنگالی ہے سارے سمجھن گے۔ کیوں کوفے ٹور رہے ہو؟ فرمایا عالیہ کچھ عرصہ پہلے تسی کوفے آئے ہو۔ جی حسین تے توڑے استقبال واسطے اگے علی موجود ہا۔ واہ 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 واہ، ہن تو سمت کوفے جانا ہے، میرا دل چاہتا ہے توڑے استقبال واسطے اگے علی ہو۔ وسدے ویلے وسدہ استقبال، اجڑے ویلے اجڑیا استقبال۔ سرکار مسلم آدن عباس دی بہن جی مولا میری تیاری کرو اساں کوفے وجنے۔ بی بی ادن بادشاہ اساں بھی وجنے۔ اے لفظ جرا گہرہ غور نال سنے۔ سرکار مسلم آدن نہیں میں ہون وجنے تو سا کچھ دہاڑے بعد چاہے۔ میرے محمد تے ابراہیم دی تیاری کرو۔ 6 پتر تو انہوں خرچہ دسا 6 پتر 2 دیاں تے اپنی عزت دا برکا۔ پترانو نال 2 دیاں، ایک کربلا شہید سین آتکا، ایک کوفے دے بازار شہید سین حمیدہ۔ تو آنا قوم ماتم کر دیئے سانو اس گلدہ تے جواب دے کدی کسے شریف دی دھی بازار چ بھی شہید ہوئی؟ اجے بھی یہ قوم نہ روے، اجے بھی یہ قوم ماتم نہ کرے، دھی تے دشمن دی ہوئے بندے حیاء کر دے۔ اس میری سین حمیدہ نو بابے نال انجی پیار سی جی میں سین سکینہ نو بابے نال ہا۔ اے لفظ مجلس مکن تک میرا ذہن چ بھائی جان یاد رکھنا ہے۔
کئی بار ایسا ہوندہ جناب مسلم اجے دور ہوندے آنے تے سین حمیدہ آدھے اماں جلدی کنیز نو بھیج کے دروازہ کھلواؤ میرا بابا آندہ پہ ہے بی بی آدھن حمیدہ تن کی میں پتہ لگ جاندہ ہے بی بی آدھن میں اپنے پیو دی خوشبو تو باقر اماں میرا بابا میل دور ہوئے نا میں نے پتہ لگ جاندہ ہے خوشبو پترانو نال لیا کوفے آ گئے ریت باغی ہو گئی ریت باغی ہو گئی پترانو نال لے کے ادھی رات کوفہ روشنی والا شہر کوفے دے شہر اچ ملک صاحب نہیں پتہ لگدا کوفے دے بازار اچ رات کدوں ہوئی تے دن کدوں چڑھیا اس لفظ نو کلیاں بے کے سوچنا ہے دعا پترانو نال لے کے ادھی رات ویلے حسین دا وکیل کوفے دے بازار اچ اندھیرا تلاش کر رہے بڑا لمبا مضمون میں چھوڑ دینا نکھڑ گئے پیو تے پتر زندگی دی آخری رات ضعیفہ دے گھر 2 رکعت نماز پڑھ کے دی یا اللہ تیرا شکر ہے اپنے دور دا علی اج میرا مہمان مسلم فرمائن کچھ مانگ میں دیما ہاتھ جوڑ کے دی بادشاہ ایک حسرت آئی جیڑی میرے دل چ رہ گئی مسلم آدھن کیڑی آدھی بادشاہ میں علی دی جنگ نہیں دی تھی سرکار مسلم آدھن مکان دی چھت چڑھ کے اعلان کر جس علی نو لڑدا نہیں ڈٹھا آؤ کوفے دے بازار چ مسلم نو لڑدا ویکھے بھلا ہوئی بھائی بھلا ہوئی سونا رنے تیاری کرے ماتم دی جڑا نیت کے آیا انشاءاللہ قضا نہ ہوئے گھوڑیاں دے ٹاپاں دی آواز حسین دے وکیل دے کرنا تے آئی تلوار چاہیے جنگ واسطے بازار آ سجیوں حملہ کر کے دے رو کوفے آلے ہو تو انو آج تاں پتہ لگ گیا میرے سجے موڑے نال عباس ہو گیا کھبیوں حملہ کر کے دے تو ان تاں پتہ لگ گیا میرے کھبے بازو نال زین العابدین ہو گیا لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ دی قسم ملک جی انہا کوفے دیاں بیبیاں علی دیاں دیاں نو پتھر بعد اچ مارن پہلے انہا جناب مسلم نو مارن جنہا بیبیاں کوڑ پتھر کوئی نہ ہے انہا کپڑیاں نو آگ لا کے جناب مسلم تے سکے ہے ابڑدا ہویا پانی حسین دے وکیل تے انہا سٹے لے جملہ ماتم دا جے میں پڑھ لما انہا ظلفاں چکون قبضہ تلوار تے مکھے اے خون ظلفاں چو زمین پہ آ رہے ہیں ان سر چایا مکان دی چھت ایک عورت وزنی پتھر مارن لگی ہے حسین نے وکیل انج لٹھائے سیدہ دے میں تن اے نہیں یادا میں پتھر نہ مار جتنے دل لا دے پتھر مارن تو پہلے مہربانی کر سر تے چادر کر سیدہ دے تن نہیں پتا جڑی دھیاں نو لے کے جنگلیں چاہ گئی ہے برکا بچا مڑائی ہے مرحبا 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 جنگ لڑ دے جنگ لڑ دے ضعیفہ دے دروازے تے وقت آئے دکل باپ کیتا جی مسلم سیدہ دے پانی دا جام دے اتھو تک آئے معافی بھائی معافی اتھو تک آئے چاچا جی تو اڈی چٹی داڑی دی قسم ہے ایک بے غیرت وار انج کیتا جناب مسلم دے دووے لب کٹے گئے امیر بندہ جی دی ہائے نے نکلی امیر بندہ جی دی ہائے نے نکلی دووے لب کٹے گئے اتھے پانی دا پیالہ ہے خون نال پر ہویا ہے تے اچھا وین کر کے مسلمہ دا اکبر دا بابا گوار ہے میں پیتا نہیں
خون نال پانی دا پیالہ پر ہو گیا بازار دے سنٹر اچھ کھلو کے نا ملک دی انج مولا سید دیوی انج اپنے خون دے چھٹے کوفے دے بازار اچھ دیواراں تے مار رہا سیدادہ دعا کر سو انج خون دے چھٹے بازار اچھ مارن یہ ضعیفہ دروازہ لہا کیا دی ہے مسلم یہ کیا پیا کریں نے اپنے خون دے چھٹے تے انہاں دیواراں تے سیدادہ تین نہیں پتا انہاں گلیاں چو میریاں بھیڑا لگنا ہے بھلا ویو ایڈا سونا ماتم کرنا لیا شام دی ملکہ راضی ہوگی سیدہ دنتے نہیں جان دیئے نہ بازار چمے غریب دیاں دھیاں لگنا ہے پنگا لیا لیا مسلم دے ہاتھ رج گئے دھوکے نال گرفتار کی تک کنڈ پیچھے ہاتھ بدے آئین دار اللمارہ دی چھت لے آئین مسائے مہن شروع پہ کردان جڑا نیت کیا ہے قضا نوسی ان کھڑین مسلم دی گردن تک تلوار رکھے آدمین امیر آکھ سیدہ دے تیرے تے اللہ دی لعنت ہے میرا امیر حسین بھلاوی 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 زندگی دا پتہ نہیں آئندہ سال کوئی ہوئے نہ ہوئے ماتم کریں لازمی آدمین امیر آکھ فرمائدن تیرے تے لعنت ہے میرا امیر حسین اے آدمین امیر آکھ فرمایا نہیں میرا امیر حسین او دو کرسی تو اٹھے یکبر دا بابا دو بے عرصر تیرا کہتے مسلم بھیرا آج تلواران دے سائے تھلے من امیر سڑیئی میں بطور دا پتر وعدہ پہ کردہ معاشرہ لدن تک لوگا دے راشن مسلم امیر حسین غریب لوگا دے راشن اکبر دا بابا غریب زہرہ دا پتر غریب صدقے صدقے حسین بادشاہ دیاں کھوسیاں جناب عباس دی نظر پئی فرمایا مولا کیوں رونے ہو کہہ روایا فرمایا بہتر ہے عباس نہ پوچھو ویر فرمایا نہیں مولا جڑا وطن چھڑیا ساڑی ماں نانے محمد دی قبر تے ہاتھ رکھوا کے قسم چوائی آئی عباس تے رکیہ توڑی زندگی اچھ بہن بھرانو کوئی تکلیف نہ ہوئے مولا ایک واری دسا کیوں رنے سیدہ دنگازی ایک واری کوفے نظر مار ازادارہ ہو جناب عباس کوفے نظر کی تیئے تلوار چاہیے تو بھج پہن کنڈ پیچھو شبیرہ دن عباس کوفے نہیں وجنا اکبر دا صدقہ آج نہ روک قاسم دا صدقہ آج نہ روک غازی ڈٹھا کیا آئی عباس اد مولا دار اللمارہ دی چھتے میرے مسلم بھیراد کنڈ پیچھے ہاتھ بدے ہوئے گردن جھٹی اللہ تلوار چاہی کھڑا ہے مولا اتنی اجازت دے میں جا کے پوچھا میرے مسلم دا جرم کھڑا ہے فرمایا نہیں عباس بالکل نہیں لڑنا مولا وعدہ ہویا لڑتا نہیں تے وقت پہندہ کیوں ہیں جڑے ایک دو بندے رہ گئے ہو وقت کوفے کیوں بہنے مولا چھت بڑا اچھا ہے مولا بازار بڑا نیم ہے تھلے پکا فرش ہے مولا اس ظالم میرے بھرادہ سار بازار سٹنا اجازت ہے میں بھرادہ سار جھولی جھلا اور میری امامہ بہنا شبیرہ دے غازی جنگ چھت دی ٹھائی ہونا بازار ویک جدہ غازی بازار دید کی دیئے ایک کالے برکے آلی بی بی ہے جڑی جھولی پھیلائی بیٹھی ہے عقل مار گیا دیئے لہیا میں حسین دی مائیاں صدقے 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 جی جی حوصلے نال حوصلے نال حوصلے نال
آدن مولا بس میں راضی ہاں، میں راضی ہاں۔ ایک باری سر چاہ دے میرے اللہ ویک، میرے مضمون دا جملہ جوگے جڑا پڑھن لگا انج کھڑے جناب، نیزے مار دے رہن، حسین دا وکیل نہیں تڑپا، تازیانے مار دے رہن، حسین دا وکیل نہیں تڑپا، ماتم کری حسین دا واسطے ماتم کری۔ او میری ماما بہنا ایک بے حیا مسلم دے کن نال منہ لا کے انج دی گل کیتی ہے، تڑپیا تے رسیاں ٹوٹ گئیاں ہیں، انج کر کے آدھا سر جا تیری جوڑی لب پئی ہے، انج تڑپے رسیاں ٹوٹ گئیاں ہیں، آدھا اللہ دے حوالے اپیو دا آخری سلام۔ ماتم ماتم ماتم، حوصلہ بیٹا، حوصلے نال، حوصلے نال۔ تلوار ماری نے سر جدا ہو گیا، جتنے سیدو مجمع ہاتھ کھڑا کرو تو نہ اپنی جد دا واسطہ سلام ہے۔ کنیز دا پترہ سیدادہ دیو اجازت میں مسائب پڑھا چاہ، مسائب اوکھے سجاد رت روندے رہے، مسائب اوکھے بارمہ پردے چھ پانی نہیں خون پہ روندے۔ آ میں تینو دسائے نہ سر کلم کرن تو بعد حسین دے وکیل نو بازار چھ سٹیا کی میں آ، جھوٹ بولا مجرم ہوا ایک حرام زادے سر چایا دوجے حرام زادے پیر نال ٹھوکر ماری ہے۔ حسین دا وکیل کوفے دے بازار چایا ہے، حرام زادہ دا جلدی کرو رسی لائے آؤ، ایک بے غیرت مسلم دے کھبے پیر نال رسی پائی ہے، ایک بے غیرت سجے پیر نال رسی پائی ہے۔ حسین دا وکیل کہے ملے اس بازار، حسین دا وکیل کہے ملے اس بازار، اکبر دا بابا دا میں راضی ہاں۔ حوصلہ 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 بیٹا، حوصلہ حوصلہ، تھوڑی آواز زیادہ کر بھائی، شالا پترہ دی زندگی ہوئی، اللہ تیری نوکری قبول کرے۔ کوفے دے بازار انچ لاش رول دی رہی، او دو ضرباں چل دیا رہیاں، ستمی ضرب دے شمر آدم ڈٹے حسین دے لب حلین، آدم کن لائے تے حسین پہ آدھا آئینہ آئینہ مسلم بن عقیل۔ کوفے دے بازار جو آواز آئی لبیک یا بنا رسول اللہ، صدقہ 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 صدقہ۔ اجے نہیں اجے نہیں اجے نہیں، جنہ گلیاں چ رومنا ہے، چل گئی ضرباں، کس گیا اکبر دا بابا، اجڑ گئی بطول دی دی، روج گئے علی